نبی سجدے وچ تے کنڈے تے بیٹھا حسین نبی سجدے وچ تے کنڈے تے بیٹھا حسین مسجد نبوی دا واقعہ حضور پاک نماز دی حالت وچ مولا امام حسین بادشاہ آ کے انہاں دی پشت تے بیٹھے تے فوراً حکم خدا آیا نبی سجدے وچ تے کنڈے تے بیٹھا حسین کوئی بھی حصہ جسم دا بالکل ہلانا نہیں بالکل ہلانا نہیں آپ اترے یا نہ اترے خود لانا نہیں اینو خود لانا نہیں اسی تے دووے جان دے کیسا حسین ہے دنیا بھی رج رج کے دیکھے ایسا حسین ہے دنیا بھی رج رج کے دیکھے